اگے آئیے، اس تو اگے چلا، مسئلہ تراوی آ گیا۔ تراوی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دے دور دے اندر حضرت ابی بن کعب، سیدنا تمیم داری رضی اللہ تعالی عنہما، پیغمبر دے دو صحابی نے، میرے عمر نے انہاں نو حکم دیتا ہے کہ تسی انہاں نو کنیاں رکھتا پڑھانیاں نے؟ 11 رکھتا۔ تے آئیے صاحب بن یزید نبی دے صحابی روایت کر دینے، کننا نقوم فی زمان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ بہدہ عشرہ رکعتن، حضرت عمر دے دور دے اندر 11 رکعتاں نماز پڑھ دے رہے تراویاں دی، تے جڑے 11 رکعتاں اس دور چ پڑھ دے نے انہاں دا مسلک نبی دے صحابہ والا۔ ہن کون پڑھدا 11 رکعتاں؟ بولو دے صحیح یار۔ اور اگلی بات سنو نال میں بھی کہہ دیا، ٹائم جمعے دا جوں گے تھوڑا ہوندا ہے، اے قرآن میرے ہاتھ چ وضو کر کے مسجد چ وڑ کے قرآن پڑھ کے کہہ رہے ہیں صحیح سند دے نال 20 رکعت نماز دا حدیث چ وجود ہی کو نہیں۔ گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ صحیح سند دے نال اے جڑیاں 20 رکعتاں آندے نے نا مکے چ پڑھیاں جاندیاں نے، مدینے چ پڑھیاں جاندیاں نے، میاں صاحب ادھر دھیان میرے حل کرو، مکے چ پڑھیاں جاندیاں نے، مدینے چ پڑھیاں آندے نے نا، کہ میں کہا مکے چ امام رفع الیدین بھی کردا ہے، مکے چ ہاتھ سینے تے بھی بند ہے، مکے چ پیراں نال پیر بھی ملاندے نے، بولدے نہیں۔ کوئی مکے دا امام وکھا دیو قبر پرست ہوئے، کوئی مکے دا امام وکھا دیو کہ مزار دا یعنی کہ مجاور ہوئے، وہ مکے حرمین دا امام وکھاؤ جنہیں کل سادہ چالیہ کیتا ہوئے۔ میں کیا آمین تو بھی اچھی کہہ، ہاتھ سینے تے بن، پیرہ نہ پیر ملا، فاتحہ خلف الامام پڑھ، پھر تراویہ دی گل بھی کر لیں گے۔ لیکن مسئلہ ہے کہ ایک امام 10 پڑھا کے چلا جاندہ ہے۔ میرے کو حضرت عبد الرحمن السدیس، حضرت مویکلی اور حضرت خالد جڑے ساڑھے پاکستان کے اندر امام حرم آئے سن، سب دے فتوہ جات میرے کو موجود نے۔ ہر امام جڑا 11 رکعت دا قائل ہے، اور حرم تو علاوہ مکے دیاں جنیاں مسیتاں نے ساریاں مسیتاں 11 رکعتاں پڑھائیاں جانی، یعنی حرم دے اندر سارے رات لوگ ہوندے نے، قافلیاں دے قافلے، اس واسطے اتنے 20 رکعت نماز ہوندی ہے، 10 پڑھا کے ایک امام چلا جاندہ، کئی لوگ 10 پڑھ کے نکل جاندے ہیں۔ آئیے پیغمبر دے کسے صحابی نے 20 رکعت نماز پڑھی؟ بولیے نہیں۔ اگے آئیے، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رکوع سجود صحیح طریقے نہ کسے صحابی نے ما صلیت ولو مت علی غیر الفطرتی فطرت اللتی فطر اللہ محمد صلی اللہ علیہ وسلم۔ حذیفہ دے سامنے ایک بندے نے نماز پڑھی، انہیں ایڈی کالی نماز پڑھی جویں حنفی پڑھ دے نے، ٹھا سجدے تے سجدہ، رکوع تو سیدھا بھی نہیں ہوندا، اللہ اکبر ربنا ولک الحمد نہیں پڑھدا، تے حضرت حذیفہ آندے نے او ظالماں یہ نماز ایویں دی کدوں دی پڑھنا ہے؟ آندا 40 سال ہو گئے نے، فرمایا 40 سالاں تو ایک نماز بھی نہیں پڑھی، اگر تو اس فطرت دے اتے مر جائے تو نبی دے دین تے نہیں مرے گا۔ تو یہ نماز کالی کالی پڑھنا ہے، رکوع سجود بھی چنگی طرح نہیں کردا۔ ویندے نہیں بندے کئی نماز نو گیڑا دین آوندے نے، وہ آندے نے اللہ اتے بیٹھا وہ پھڑی جاندا ہی تھلے پھڑائی جانے ہیں، بول دے نہیں۔ رکوع سجود اطمینان اور تسلا نہ کرنا چاہیے۔ صحابی کہتے ہیں تو نماز نہیں پڑھی، اگر تو مر جاندہ اس فطرت دے تے اللہ تعالیٰ نے تینو محمد دی فطرت تے نہیں ہی اٹھانا، نبی دے دین تے نہیں سی اٹھانا۔ صحابہ نماز پڑھ دینے تسلا نہ، آج بھی جا کے نماز پڑھو محرم چ، مدینے پڑھو، مدینے دا امام کنی تسلا نہ نماز پڑھا دا، بولو دے صحیح ہے، مکے کنی تسلا نہ نماز ہوندی، بولے آج نا۔
ویڈیو دیکھنے کا شکریہ۔ مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں۔